तमाम अकाबिर जय्यद उलमाए अहले हदीस, शुहदाए अहले हदीस की तकारीर और बयानात का वाहिद चैनल दावते कुरान व हदीस। प्रोप्राइटर मोहम्मद असगर यज़दानी। राब्ता नंबर 0345711596। ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له बैठ जाओ ना ومن هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث. پروپرائٹر محمد اصغر یزدانی. رابطہ نمبر 0345711596. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا اور مضبوط پکڑو اللہ کی رسی نو سارے مل کے. توجہ میری طرف. واعتصموا بحبل اللہ جميعا اور پنجا مارو ساتھ اللہ دی رسی دے مل کے. ولا تفرقوا اور مت فرقے فرقے بنو. واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء اور یاد کرو اس اللہ دی نعمت نو جو اس نے تواڈے تے فرمائی. اذ کنتم اعداء کہ جس وقت ہے سو تسی دشمن. فألف بین قلوبکم پس محبت ڈال دیتی درمیان تواڈے دلاں دے. فأصبحتم بنعمته إخوانا پس ہو گئے تسی نال نعمت اس دی دے پائی پائی. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنقَذَكُم مِّنْهَا اور ہے سو تسی آگ دے ٹوئے دے کنارے دے. فَأَنقَذَكُم مِّنْهَا پس بچایا اس نے تانوں اس دی. كذلك يبين الله لكم آياته اسی طرح ہی بیان کر دینے اللہ پاک واسطے تواڈے اپنی عطا لعلکم تہتدون تاکہ تسی یقیناً ہدایت پا جاؤ. سامعین محترم،
اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت اور مقدس کلام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تو ساڈی پنجابی زبان دے اندر تو ساڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ یہ مقام اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا چوتھا سپارہ، سپارے دا رکوع دوسرا، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکوع 11واں۔ اللہ اللہ اٹھ دیں۔ اللہ الرحمن دے مقدس کلام وچوں جس پر رحمت مقام دا ترجمہ تسی اس وقت خدا داد کنا نال سن چکے ہو۔ اس مقام ذی شان دے اندر اللہ رب رحمان نے ایک نہایت ہی اہم مسئلہ بیان فرمایا۔ جتھے جتھے جگہ ملتی ہے اٹھے پورے سکون اور طمانینت نہ بیٹھن دی کوشش کرو، کوئی دوست اگے آن دی کوشش نہ کرے۔ حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ دنیا دے اندر عموماً اور پاکستان دے اندر خصوصاً مسلمان جنہ حالات تو دو چار نے پاکستان دے اندر خصوصاً اور بیرون ملک عموماً اہل اسلام جس ربو حالی، جس پریشان حالی، جس زوال تے انحطاط دا شکار نے، اور بات کوئی لکی چھپی نہیں۔ اختلاف، انتشار، انشقاق، تشتت اور تفرق دے بدل ساڈے تے چھائے نے۔ اختلاف دے فتنے دیاں آندیاں دن رات چل رہی نے، اور فرقے بازی دے طوفان امنڈ آئے نے۔ گھر گھر جھگڑا، گلی گلی لڑائی ہے۔ ہر شخص کلمہ گو ایک دوسرے دے گریبان نو پکڑ رہا ہے۔ اہل اسلام آپس دے اندر جنگ و جدل دے میدان اندر نے،
گوجرا والیو کدی کسی نے غور کیتا کہ سارے اختلاف، سارے انشقاق، سارے افتراق اور ساری اس زبوں حالی تے انحطاط دا سبب کیا ہے؟ اج تواڈے واسطے لمحہ فکریہ، اج تساں اس بات تے غور تے خوص فرمانا کہ دی وجہ کی ہے، ایدا سبب کی ہے۔ منو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ ساڈے موجودہ زوال دا سبب، موجودہ انحطاط دی وجہ، ساڈے اختلاف تے افتراق دا سبب اگر کوئی میری نظر وچ ہے تو کتاب و سنت تو دوری ہے۔ اللہ دے قرآن، صاحب قرآن دے سچے فرمان نو جدوں دا تساں نے اپنے ہاتھ وچوں چھڑ دیتا، تسی زوال پذیر ہو چکے ہو اور کر کر فرقہ بازی، جگہ جگہ لڑائی تے جھگڑے اور اختلافات دے شکار ہو چکے ہو۔ اگر آج مسلمان سجے ہاتھ وچ قرآن اور کھبے ہاتھ وچ صاحب قرآن دا فرمان پکڑ لے، کتاب و سنت دے دامن چ وابستہ ہو جائے تو ساریاں دیاں ساریاں پریشانیاں زبوں حالیاں یک قلم ختم ہو سکدیاں نے۔ میرے بھائیوں اور میرے بزرگوں، یہ بات میں اعلی وجہ البصیرت کہہ رہا، ٹیپ ریکارڈ والے خصوصاً اج ریکارڈ کر لیں اور دوسرے لوگ اپنے دماغاں تے دلاں نوں ٹیپ ریکارڈ بنا لیں اور اس پیغام نو ہر اپنے دوست تک پہنچا دیں کہ اگر اسی اتحاد اور اتفاق، اگر اسی ایک سٹیج تے اکٹھے ہو سکنے ہیں تو اور ایکو ہی ذریعہ اور وسیلہ کہ اپنے اپنے بنائے سارے طریقے چھڈ کے ساریاں ڈنڈیاں، ساریاں پگ ڈنڈیاں تو ہٹ کے اس صحرائے اعظم تے تر پئیے جڑی گوجرا والے تو تر دیے، مکے تو ہو کے مدینے جاندی ہے اور او حوض کوثر تے جاندی ہے تو جنت الفردوس وچ جاندی ہے۔ ویسے تے ہر بندہ ہی اپنے اپنے مقام، اپنی اپنی جگہ اس بات دا مدعی تے دعوے دار ہے کہ وہ بادشاہو اسی حق تے ہیں، سچے اسی ہیں۔ اج میں بات اپنی نہیں کرنی تو اہل حدیث نے کدی اپنی بات کیتی ہی نہیں۔ اج کتاب و سنت میں فیصلہ کرنا ہے کہ حق کی ہے، سچ کی ہے، اور پھر اہل حق کون نے، اصحاب سچ کون۔ ہر بندہ حق تے نہیں ہو سکتا، اور مینوں کعبہ دے خدا دی قسم ہے حق کدی دو نہیں ہوئے۔ بولو حق کدی، حق ہمیشہ ایک ہی ہویا کرتا ہے۔ اے نہیں اے بھی ٹھیک ہے تے آ بھی ٹھیک ہے، اور جی آ بھی درست ہے تے آ بھی صحیح ہے،
انج بھی جائز ہے تے انج بھی جائز ہے. اہل حدیثوں یہ کمزوریاں تواڈے وچ بھی آ چکیاں نے. ٹھیک ہے جی, انج بھی ٹھیک ہے تے انج بھی ٹھیک ہے, گزارا ہی کرنا ہے نا, سارے کلمہ ہی گو نے نا. نا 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 نا, سجے ہاتھ میں یزدانی دے کلام ربانی ہے اور میرے کھبے ہاتھ میں صاحب قرآن دا سچا فرمان ہے. اج میں کتاب و سنت دی روح نال یہ ثابت کرانگا کہ حق دو نہیں, حق ایک ہے اور وہی بات حق ہے جدے تے رحمان دی مور ہے, قرآن دی مور ہے تے صاحب قرآن دی مور ہے. بس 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 بھول گیا نا, کرے ادھر ہی آیا. ہاں جی, آواز پی آتی ہے, ذرا غور فرماؤ کہ محبت نہ قرآن سنو. جدو میں قرآن سناوا تے سبحان اللہ کہو, تے جدو تے پیغمبر دا نام لوا تے صلی اللہ علیہ وسلم کہو. مینوں یہ بار بار یاد نہ کرانا تھا. آواز پہ آتی ہے, وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ. اللہ سارے مجمع دے سینے اج اپنے قرآن دے نور نال منور فرما. وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. اے ایمان دا دعویٰ کرنے والوں, بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا, اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو, اللہ دی رسی نو کٹ کے پھڑ لو, سارے دے سارے جمیا اکٹھے ہو کے پکڑ لو. وَلَا تَفَرَّقُوا, تے فرقے مت بنو, فرقے مت بنو. وَلَا تَفَرَّقُوا, گرو مت بنو. وَلَا تَفَرَّقُوا, جماعت مت بنو. وَلَا تَفَرَّقُوا, گھر تڑانا بنا لیا جے. وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ, اس اللہ دی نعمت نو یاد کرو جو اس نے تواڈے تے فرمائی. اِذْ كُنْتُمْ أَعْدَاءً, کہ جدوں تسی آپس وچ ایک دوجے دے دشمن سم. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ, اونے تواڈے دلاں وچ محبت تے الفت ڈال دتی. فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا, تسی او دی نعمت احسان نال آپس وچ پائی بن گئے. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنقَذَكُم مِّنْهَا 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 وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنقَذَكُم مِّنْهَا.
كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. اور تسی اگ دے ٹوئے دے کنارے تے سو فان کا منو، اس اللہ نے اپنی رحمت نہ تانوں اودے تو بھی بچا لیا. کذالک یبین اللہ لکم آیاتہ، انجی اللہ پاک تواڈے واسطے اپنی نشانیاں بیان فرماندے نے. لعلکم تہتدون، تاکہ تسی یقیناً ہدایت پا جاؤ. اے ہے اللہ دا قرآن اور زبان حبیب الرحمان. اور رکھنا تسی ہن میرے وال ذرا دھیان میرے بھائیو اور قرآن دے سچے پروانے. پتہ ہے لگا کہ اکو ہی گل حق ہے، اور کیڑی ہے؟ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لینا. میں اج تفسیر مظہری پڑھ رہا سا، حضرت علامہ بیان فرماندے نے بحبل اللہ جمیعا. تفسیر ابن کثیر نکالو، تفسیر کبیر نکالو، علامہ راضی نے بھی لکھا، ابن کثیر نے بھی لکھا بحبل اللہ اے بکتاب اللہ. حبل اللہ تو مراد کتاب اللہ ہے. کی معنی؟ اللہ دی کتاب نو مضبوطی نال سارے کٹھے ہو کے پھڑ لو. اللہ دی کتاب نو پھڑ لو، سارے جھگڑے مک جا، سارے اختلافات مک جا، اے فرقے بازیاں دا کلا کما ہو جائے. کوئی بندہ اے سارے اجتماع وچوں کہہ سکتا کہ جناب پھر اہل حدیث بھی تے ایک فرقہ ہے، انہوں بھی تے مکنا ہی چاہیے. اور میرے برادر آج یہ فیصلہ ہو جائے گا کہ اہل حدیث پوری کائنات وچوں فرقہ نہیں، انہاں موجودہ تڑے بازیاں چو کوئی تڑا نہیں. اے جماعت، اے مسلک، اے دعوت، اے پیغام کسے گروہ دی دعوت نہیں. اے پیغام کسے تڑے دا پروگرام تے پیغام نہیں. اے اعلان تے بیان کسے مخصوص جماعت دا اعلان تے بیان نہیں، بلکہ اہل حدیث اصل ہے، اصل اصول ہے. اور اے دی دعوت، اے دا مسلک او مسلک تے دعوت ہے جو رب رحمان نے صاحب قرآن، حامل قرآن، پیغمبر زمان، ماہ درخشاں جناب محمد الرسول اللہ گج کے کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرمایا. میرے بھائیو اے بڑا شور آ رہا ہے، پتہ نہیں کنا لوگوں کے اج وس میں پی گیا. اے یوتھ فورس والے حضرات آپ بھی چپ رہن تو انہوں نے چپ کرا. ہاں جی، میں دس رہا سا کہ اہل حدیث فرقہ نہیں. پوچھو گے جناب کیوں؟ اہل حدیث فرقہ اس واسطے نہیں کہ اہل حدیث دا مسلک و مسلک ہے جیڑا اللہ نے قرآن دی شکل وچ میرے مصطفیٰ تے نازل فرمایا. نہیں اجے سمجھے. حنفی فرقہ، شافی فرقہ، مالکی فرقہ، حنبلی فرقہ، جعفری فرقہ، بریلوی فرقہ، دیوبندی فرقہ، نقشبندی فرقہ، قادری فرقہ. میرے بھائی
معتزلہ فرقہ نہ ایک فرقہ اوے ایتھے تے گن وچ نہیں آندے میں نہیں جے کہندا میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ذرا ہن جگاں دے پیر تے رب دے حبیب دا فرمان سن لو آپ فرماندے نے وَإِنَّ بَنِي إِسْرَائِيلَ تَفَرَّقَتْ عَلَى سِنْتَيْنِ وَسَبْعِينَ مِلَّةً وَتَفْتَرِقُ أُمَّتِي عَلَى ثَلَاثٍ وَسَبْعِينَ مِلَّةً كُلُّهُمْ فِي النَّارِ إِلَّا مِلَّةً وَاحِدَةً قَالُوا مَنْ هِيَ يَا رسول اللہ قال ما انا علی واصحابی رواہ الترمذی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے او فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ان بنی اسرائیل تفرقت علی سنتین وسبعین ملہ بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے بنی اسرائیل دے 72 گروہ ہو گئے وَتَفْتَرِقُ أُمَّتِي عَلَى ثَلَاثٍ وَسَبْعِينَ مِلَّةً کہ میری امت خطرہ اے 73 فرقیاں میں تقسیم ہو جائے گی ہن میں نہیں جے فیصلہ دین لگا اج گجروں والے دے پڑھے لکھے لوگ آئے نے اہل خرد دا اجتماع ہے اہل عقل دی دنیا ہے اور اہل سنت اہل حدیث دا اجتماع ہے یہ سارے اپنے تے بیگانے آئے نے میں فیصلہ نہیں دین لگا اے جگاں دے پیر تے رب دے حبیب دا فیصلہ آؤ لگا ہے اور میں رب دا واسطہ دے کے کہاں گا کہ جڑا اس فیصلے نو ٹھکرا دے گا وہ اپنے انجام دا فکر کر کے چلا جائے گا میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نے فرمایا میری امت 73 فرقیاں وچ تقسیم ہو جائے گی فرمایا کلہم فی النار کلہم فی النار کلہم فی النار اے سارے دے سارے جہنمی ہوں گے الا ملۃ واحدہ اے میں 73 وچوں اگر جنتی کوئی جماعت ہوئے گی تے ایک کوئی ہوئے گی آج فیصلہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم باجا تینوں کی ہون لگا کلہم فی النار بات میری سمجھ آ رہی ہے تو فرقے بڑے ہو جائیں گے جماعتاں بڑیاں ہو جائیں گیاں تے سارے ہی کہیں گے اسی حق تے ہاں سارے کہیں گے اسی سچ تے ہاں بادشاہ اسی جنتی ہاں بادشاہ ساڈا مذہب سچا ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماتے ہیں ترمذی شریف دی روایت کلہم فی النار او سارے حق نہیں بولو سارے حق نہیں اے مشکات کرو جا کے کر لیا جے پہلی جلد سارے حق نہیں کلہم فی النار الا ملۃ واحدہ اور ایک کوئی جماعت حق تیرے سونیا وہ بھی تے پوچھنا چاہنے ہاں او کیڑی جماعت حق تیرے فرمایا مان علیہ و اصحابی حق تے سچ تے جنت دی رات او جماعت جد تے میں وا تے میرے صحابہ نے اللہ تانوں اسی رستے تے چلا ہے گل میں اپنے کولو کرن دا قائل نہیں اور یزدانی دی کوئی تقریر بھی بلا دلیل نہیں ہویا کر دی مان علیہ و اصحابی اور سارے سچے نہیں گے
معنا علیہ وصحابی سچی جماعت ہوے جیڑی اپنا دیت میرے طریقیاں نو جیڑی اپنا دیت میرے صحابہ دے طریقیاں نو اجے نہیں سمجھے آؤ میں سمجھاواں سنو ذرا فیصلہ ہو جائے اے میرے ہاتھ میں مشکات ہے تے جلد پہلی ہے تمام اللہ جس جگہ تے میرے پیغمبر تے تیرے رسول لیتے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرما اے میرے سامنے جو لوگ کھڑے نے جلدی بیٹھ جانا اپنی اپنی جگہ اے آداب جمعہ دے خلاف ہے یہ گل جتھے جتھے جگہ ملتی ہے بیٹھ جاؤ ہاں جی توجہ میری طرف عن عبد اللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ قال خط لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا ثم قال هذا سبیل اللہ ثم خط خطوطا عن يمينه وعن شماله وقال هذه سبل على كل سبيل منها شيطان تدعو إليه وقرب هذا صراطي مستقيما فاتبعوه رواه احمد والنسائی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے قال خط لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ایک دن سیدھی ایک لکیر کھچی انج کر کے ایک دن سیدھی ایک لکیر کھچی میرے وقت تک کو ذرا ادھر دیکھو انج کر کے ایک سیدھی لکیر کھچی انج معلوم ہوندا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک وچ کوئی چھڑی سی کوئی چھوٹی سی انج کر کے سیدھی لکیر کھچی اگے فرمایا کہا قال ھذا سبیل اللہ اے جیڑی سیدھی لکیر اے اللہ دا رستہ ہے اللہ تانوں سیدھے رستے تے چلائے اللہ تانوں رب دے راہ تے چلائے تے اگے سنو نا ذرا حدیث پاک میرے ہاتھ میں تے ثم خط خطوطا عن يمينه وعن شماله میرے وال دیکھو نا ثم خط خطوطا عن يمينه وعن شماله پھر میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نے کچھ لکیراں سجے پاسے کھچیاں تے کچھ لکیراں کھبے پاسے بھی کھچیاں وقال هذه سبل آپ نے فرمایا آویران ویران سجے ویران کھبے ویران علا کل سبیل منها شیطان ویران اینا تے بھی شیطان تے اینا تے بھی شیطان اے سیدھی راہ میری جے اے سیدھی راہ خدا دی جے اے سیدھی راہ مصطفیٰ دی جے اے سیدھی راہ قرآن دی جے اے سیدھی راہ صاحب قرآن دی جے آوی راہ میں آوی ڈنڈیاں میں آوی پگ ڈنڈیاں میں آوی رستے میں علا کل سبیل منها شیطان ہر راہ تے شیطان بیٹھا ہویا جدوں دی پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے یادو الیہ شیطان ہر راہ تے بیٹھا ہے او بلا رہا ہے او صدا مار رہا ہے او آوازاں دے رہا ہے او ندا کر رہا ہے او دعوتاں دے رہا ہے پھر آپ فرماندے نے قرآن دی ایک آیت پڑھدے نے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ اے سیدھی راہ میری راہ جے چلنا دے تے اس راہ تے تریا جے گجرا والیا اج فیصلہ ہو گیا کہ ہر مذہب حق نہیں ہر جماعت
جماعت حق نہیں، ہر فرقہ حق تے نہیں، اوہی جماعت حق تے وے جدے ہاتھ وچ قرآن تے نبی دا فرمان۔ میں کولو بات کا انداز دی نہیں، آؤ ایک مصطفیٰ دا فرمان اور پیش کر دیواں۔ یہ میرے ہاتھ وچ حدیث پاک دی کتاب مشکات ہے، یہ دی جلد پہلی ہے، محبت نال پیار نہ اس نبی پیارے دا فرمان سن لو، انہاں موتیاں تے پھلاں نو اپنے دامنے چ سمیٹ کے چلے جاؤ۔ آ ویکھو نا ذرا، فرماندے نے اس روایت دے راوی نے حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ، اللہ تیرے نبی دا یار جتھے جتھے کوئی ستا دی قبر تے رحمت دی برکھا برسا۔ اے حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، اے روایت کرتے ہیں، قال صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہائے ہائے ہائے، قال صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور دھیان نہ سنیا گے، قال صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم ثم اقبل علینا بوجہی فوازنا موعظة بلیغة ذرفت منها العیون ووجلت منها القلوب، ذرفت منها العیون ووجلت منها القلوب، فقال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان هذه موعظة مودع فأوصنا، فقال أوصيكم بتقوى الله والسمع والطاعة وإن قام عبدا حبشيا فإنه من يعيش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعزوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة، رواه أحمد وأبو داود والترمذي وابن ماجہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک پیارا صحابی حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، کہندے نے صلی، اور ترجمہ دھیان نہ سنیا نے، صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن سانو جماعت کرائی، ایک دن سانو نماز پڑھائی، تے پھر کی ہویا؟ اللہ اللہ، ثم اقبل علینا بوجہی، سلام پھیر کے تے ساڈے ول متوجہ ہو گئے۔ سبحان اللہ، سبحان، کیسے پیارے لوگ سب۔ جماعت آپ نے کرائی، سلام پھیریا، ثم اقبل علینا بوجہی، تے نبی پاک علیہ السلام انج ساڈے ول متوجہ ہو گئے۔ فوازنا موعظة بلیغة ضربت منها العیون ووجلت منها القلوب، صحابی کہندے نے آپ نے سانو ایسی واز کیتی، ایڈی دردناک واز کیتی، ایڈی پرسوز واز کیتی، ضربت منها العیون، اسی سارے دیاں اکھاں چوں آنسو بہہ نکلے، ضربت منها العیون، جنہ مجمع سی سارے دا سارا رو پیا، ووجلت منها القلوب، اکھاں رو پیاں تے دل ڈر گئے، دل ساڈے کمب گئے۔ فقال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان هذه موعظة مودع، اے سونے نبیا اج دی واز تو اساں اے خیال کیتا ہے، اج دی واز تو اساں اندازہ لایا ہے، انج جاپدا کہ تہاڈی اج آخری واز ہے۔ سونے تہاڈا خطبہ دسدا
تہاڈیاں گلاں پیاں دسدیاں نے، تہاڈا خطاب پیا دسدا، وہ تے سارے کنا نو اج دے بعد تہاڈی آواز سنائی نہ دے، اے تہاڈی تقریر آخری تقریر، اے تہاڈا خطاب آخری خطاب، اے تہاڈی نصیحت آخری نصیحت، اے تہاڈی واز آخری واز ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہندے نے واؤسنا، اے نبیا، اے آقا، اے محبوبہ، سانو پھر کوئی وصیت کر دے۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں اوصیکم بتقوی اللہ والسمع والطاعۃ ان کان عبدا حبشیا، تواڈے تے پاویں کو حبشی غلام جڑا ہے او امیر بنا دیتا جائے، تسی او دی اطاعت کریا جے، رب کولوں ڈر کے رہیا جے، رب کولوں ڈر کے رہیا جے۔ فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا، کیونکہ میرے بعد ایک ایسا زمانہ آن والا ہے، میرے بعد ایسے دور آن والے میں اختلاف ہو جائے گا۔ اب دیکھو نا جگاں دے پیر دا فرمان فسيرى اختلافا كثيرا، کر جماعتاں پنڈ جماعتاں اسلام وچ پیدا ہو جان گیاں۔ فرمایا میرے بعد جدو ہر پاسے اختلاف نظر آئے گا فعلیکم بسنتی، آکھو سبحان اللہ، فعلیکم بسنتی، فعلیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین۔ اور جدو ہر پاسے گروہ بندی تڑے فرقہ بازی ہو جائے گی، ادو تسی ایک ہاتھ وچ میری سنت پکڑ لیا جے، ایک ہاتھ وچ میں رب دا قرآن پکڑ لیا جے۔ علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین، تے خلفاء راشدین دا طریقہ بھی سامنے رکھیا جے، جیڑا انج کرے گا او فرقے کولوں بچ کے رہے گا، جیڑا ایدے کو بچ کے رہے گا او بدعات کولوں بچ کے رہے گا، جیڑا بدعات کولوں بچ کے رہے گا او گمراہی کولوں بچ کے رہے گا، اور جیڑا گمراہی کو بچ کے رہے گا او رب دے جہنم کولوں بچ کے رہے گا۔ اے جے نبی دا فرمان، زبان حبیب الرحمان، اے جے فیصلہ خداوندی، اے فیصلہ ربانی کہ فرقے نہ ہو، وہ متحد تے متفق ہو جا، اور جیڑی طاقت ایدی ہے وہ ایدی ہے نہیں سمجھ۔ ایک بندہ کسی نو ایک انگل ماردا، انگل نو خطرہ کتے ٹوٹ نہ جائے، انگل نو خطرہ کتے تے جے آ پنجے ہی رل کے ہن کی بن گیا مکہ، اے جنوں وجنا نا او دے کولوں نے جواب بھی منگنا، نال ہی پٹاکا چل جانا اللہ دے فضل نال۔ پتہ لگا کہ منتصر ہونا، کی تقاریر اور بیانات کا طاقت کمزور، قوت کمزور، حدیث میرے بھائی محمد روب جڑا او بے روب، وقار ختم۔ اگر تسی باروب ہونا چاہتے ہو اور اپنی قوت دے اندر اضافہ کرنا چاہتے ہو تو پھر تسی واعتصموا بحبل اللہ جمیعا، فرقے نہیں بننا، جماعتاں نہیں بننا، اللہ دی رسی نو مضبوطی نہ پکڑ لینا۔ اہل حدیثوں تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے، اور تسی فرقہ نہیں، تسی تے اصل ہو۔ کیوں فرقہ نہیں؟ فرقہ او ہوندا جڑا اصل نالوں کٹ جائے، کتاب و سنت تو ہٹ جائے۔ تہاڈا تے مذہب اوہی مذہب ہے جڑا قرآن دی صورت وچ تے نبی دی حدیث دی شکل وچ ہے۔ اللہ تعالیٰ دے تے قائم فرمائے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم، ایک ہی مذہب نبی دا،
یہ مذہب صدیق دا، یہ مذہب فاروق دا، یہ مذہب ذوالنورین دا، یہ مذہب حیدر کرار دا، یہ مذہب طلحہ زبیر دا، یہ مذہب صحابیاں دا تے اوہی مذہب وہابیاں دا۔ تسا کہنا جناب سمجھ نہیں آئی، سمجھاواں گا، تواڈے تک پہنچاواں گا اور انشاءاللہ سنا کے ہی جاواں گا۔ کئی لوگ آندے نے اے جناب کلمہ تے اسی پڑھنے نبی دا تے مذہب ماننے ابو حنیفہ دا، آکھو معاذ اللہ۔ انج معلوم ہوندا کہ جویں ابو حنیفہ بیچارے کول کلمہ کوئی نہیں تے نبی دے کول مذہب کوئی نہیں، آکھو معاذ اللہ۔ میری گل سمجھ آ رہی جی؟ اے کلمہ کدا پڑھنا، اے نبی دا تے مذہب کدا ماننا، اے امام ابو حنیفہ دا۔ انج معلوم ہوندا کہ کلمہ او دے کول کوئی نہیں تے مذہب او دے کول کوئی نہیں۔ اور مینوں یہ دسو پڑھے لکھے آئے ہو جہاں کلمہ پڑھ دو دا مذہب کوئی نہیں، بولو جہاں کلمہ پڑھ دو دا مذہب کوئی نہیں، تے جہاں کلمہ پڑھنا او دا مذہب بھی من، جہاں کلمہ پڑھنا او دا طریقہ بھی من، جہاں کلمہ پڑھنا او دا پیغام بھی من، جہاں کلمہ پڑھنا او دی سیرت بھی من، جہاں کلمہ پڑھنا او دا فرمان بھی من، جہاں کلمہ پڑھنا او دی حدیث بھی من، جہاں کلمہ پڑھنا او دی سنت بھی من، اور میاں جہاں کلمہ پڑھنا او دا مذہب بھی من۔ اس واسطے کہ مذہب ہی او دا، دوجیاں دا تے مذہب ہے ہی کوئی نہیں، دوجے تے مذہب ہے ہی، لوگ آپے بنا لینے، لوگ نے آپے کڑ لینے، اور تے مذہب ہی کوئی نہیں۔ ان ھذا صراطی مستقیما، ہے مذہب ایک کوئی مذہب ہے، اللہ تعالی نصیب فرمائے۔ میرے بھائی ایسے واسطے میں آنا ہننا کہ میرے نبی دا مذہب حنفی نہیں، شافی، حنبلی، مالکی، شیعہ، بریلوی، ایڈی کوجی جی گل ہے، ان جی بندہ پیڑا لگتا ہے تو نبی بریلوی ہے، اور بولو ایڈی کوجی جی گل لگتی ہے کہ منہ چ بھی پھبدی نہیں، اور بولو نبی بریلوی ہے، توبہ اللہ میری تو نبی شیعہ، ایڈی نکمی تے کوجی گل ہے آخے بندہ نبی بریلوی ہے، نبی شیعہ، نبی حنفی نہیں، مالکی نہیں، شافی نہیں، حنبلی نہیں، کعبہ دے رب دی قسم ہے میرا مصطفیٰ شیعہ نہیں، دیوبندی نہیں، بریلوی نہیں، آمنہ دا لال دا مذہب ہے جڑا قرآن دا مذہب ہے تے مصطفیٰ دے فرمان دا مذہب ہے۔ کسا کہنا یزدانی دلیل نہ سمجھا، اینے گل نہ سنا، دلیل نہ سمجھاواں گا کہ میرا نبی حنفی نہیں، بولو حنفی کیوں؟ امام ابو حنیفہ آکھو رحمت اللہ، اللہ جتھے امام صاحب لیٹے نے قبر تے رحمت دا چھٹا پا دے، اور امام دی جتی دی خاک میری اکھاں دا سرما، امام دی جتی یزدانی دے سر دا تاج، امام تے امام ہے، دا کی قصور ہے؟ پر میرا نبی حنفی نہیں، بیدا بیدا میرا نبی حنفی نہیں، اس واسطے کہ امام ابو حنیفہ آکھو رحمت اللہ او تے میرے مصطفیٰ دے 70 سال بعد پیدا ہوئے، کنے سال؟ ہن دسو پڑھے لکھے آئے ہو، جیڑا شخص میرے نبی دے 70 سال بعد پیدا ہوندا ہے، اوے آمنہ دے لال او دے مذہب تے ہو سکدے؟ سارے نہیں بولے کو تواڈے تے بھی بڑا وجہ ہے۔ جیڑا شخص میرے نبی دے 70 سال بعد پیدا ہویا، میرا نبی او دے مذہب تے ہو سکدا؟ تے میرا نبی مالکی بھی نہیں،
او میرے نبی دے 80 سال تموٹس بعد پیدا ہوندے نے اور جیڑا گجرا والیا 80 سال میرے نبی دے بعد پیدا ہوندا آمنہ دا لال او دے مذہب تے ہو سکدا میرا نبی صافی نہیں صافی نہیں صافی نہیں گجرا والیا کیوں نہیں اس واسطے کہ امام صافی میرے مصطفیٰ دے 140 سال بعد پیدا ہوندے نے کعبہ دے رب دی قسم ہے جڑا شخص مصطفیٰ دے 150 سال بعد پیدا ہوندا میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا تے میرا نبی حنبلی بھی نہیں تے 160 سال بعد پیدا ہوندے نے جڑا شخص میرے مصطفیٰ دے 160 سال بعد پیدا ہوندا میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا تے میرا نبی شیعہ بھی کیوں نہیں شیعہ نبی دے وقت وچ کوئی نہیں صدیق دے وقت وچ کوئی نہیں فاروق دے وقت وچ کوئی نہیں عثمان دی زندگی چ کوئی نہیں علی حیدر کرار دی خلافت وچ کوئی نہیں امام حسن دی 6 مہینے دی خلافت وچ کوئی نہیں امام حسین دے وقت وچ کوئی نہیں امام باقر دے وقت وچ کوئی نہیں امام جعفر دے وقت وچ موجودہ مذہب شیعہ دا کوئی نہیں جانتے ہیں کہ ساڈا مذہب فقہ جعفری ہے امام جعفر وال منسوب کرتے ہیں پر امام جعفر دے وقت وچ موجودہ مذہب بھی کوئی نہیں سی تے چل جے مان لوا موجودہ مذہب امام جعفر دے وقت وچ ہے سی تے 200 سال بعد پیدا ہویا او جڑا 200 سال بعد نبی دے پیدا ہوندا میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا اجے نہیں سمجھے میں سمجھا کے جاواں گا میرا نبی بریلوی نہیں آخو بریلوی سارے بولو بریلوی کیوں نہیں اے بریلوی مذہب تے چلے مولوی احمد رضا خان صاحب تو احمد رضا خان صاحب تو یہ 1920 چ فوت ہوندے نے اج تو 64 سال پہلے فوت ہوندے نے او جڑا شخص میرے نبی دے 1400 سال بعد آندا میرا نبی او تے مذہب تے بھی ہو سکدا تے میرا نبی دیوبندی بھی نہیں اے تے 100 سال تو مذہب پیدا ہویا جڑا 1300 سال مذہب بعد وچ پیدا ہوندا میرا نبی اس مذہب تے بھی ہو سکدا اللہ گجرا والے پوچھ دے نے پھر جدو نبی دیوبندی نہیں بریلوی نہیں شیعہ نہیں حنفی نہیں مالکی نہیں شافی نہیں کچھ بھی ہے نہ مذہبہ تو نہیں تو پھر نبی دا مذہب کیڑا اللہ پوچھ دے نے فرمایا یزدانی کلام ربانی پڑھ کے جواب دے دے نبی دا مذہب اوے جڑیاں کتاباں نبی دے مذہب وقت وچ سن جڑیاں کتاباں نبی دے وقت وچ نے او نبی دا مذہب ہے او کتاباں کیڑیاں نے او کتاباں کیڑیاں نے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ کہو سبحان اللہ اما بعد کیڑیاں کتاباں نے جڑیاں نبی دے وقت وچ ہے سو او نبی دا مذہب ہے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم اے دو کتاباں نبی دے وقت وچ سن اے نبی دا مذہب ہے اے صحابیاں دا مذہب تے ہے وہابیاں دا مذہب گل سمجھ آ رہی ہے اللہ بابا جی شمشان دی قبر منور فرما انہاں اپنی بولی چ گل کیتی ہے وہ آندے نے جد ہاتھ قرآن حدیث ہوئے دیکھو نا جد ہاتھ قرآن حدیث ہوئے اور دی قسمت دی کی ریس ہوئے اور جد ہاتھ قرآن حدیث ہوئے اور دی قسمت دی کی ریس ہوئے اور جد ہاتھ قرآن حدیث ہوئے اور دی قسمت دی کی ریس ہوئے او لالات مجنون کی سمجھے اور ششیات ہیرانوں کی جانے تے فرماندے نے گل ہن سن والی دے جد ہاتھ کو مسلم بخاری ہے
جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے. آکھو سبحان اللہ. اور جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے. او کنز قدوری نو کی سمجھے او کنز قدوری نو کی سمجھے او کولا کے آسانو کی جانے. اگلی گل جڑی ہے نا میں جدن کلام چ پڑھی میں سمجھیا کہ بابا جی خورے میرے متعلق ہی کہہ گئے سر. ہائے ہائے انہوں نے پیار بھی میرے نہ بڑا. فرماندے نے توحید تے قائم جان جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نی آن جدی. توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نی آن جدی. او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھریاں زنجیرانو کی جانے. توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آن جدی. او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھریاں زنجیرانو کی جان. گل سنو فرماندے نے ہاتھ جدے قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے. ہاتھ جدے قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے. سمسام میدان دا مالک او سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے. اللہ کتاب و سنت قائم فرما. اے حق ہے سچ سارے سچے نہیں. اے بھی ٹھیک ہے تو آ بھی ٹھیک ہے. لے مسیح تے جا کے سجدہ کرنا نہیں ٹھیک تے مزاراں تے جا کے سر چکانا نہیں. بلے محمد فاضلو اب دونوں گلاں ٹھیک ہو سکدیاں. حق ایک کے گجرالیا حق ایک کے حق چ دو ہی نہیں اے نہیں ہو سکتا. اے جناب مسیتے دیوے بالنے بھی ٹھیک تے قبراں تے دیوے بالنے بھی دو گلاں ٹھیک نہیں. صدقہ خیرات بھی ٹھیک تے غیر اللہ دی نظر و نیاز بھی. اور دونوں چیزاں ٹھیک نہیں. ایتھے ہاتھ بننا بھی ٹھیک ایتھے ہاتھ بننا بھی ٹھیک. دونوں گلاں ٹھیک. بیت اللہ دا حج بھی ٹھیک تے کوٹ مٹھن دا طواف بھی. دونوں گلاں ٹھیک ہو سکدیاں. بارش آئی تو میں باہر آ جاواں. ایڈے ایڈے سیانے لوگ میرے تے تہاڈے خالق و مالک دا اعلان ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. اور سارے ایک ہو جاؤ اللہ دی رسی نو اللہ دی رسی نو مضبوطی نہ تھام لو. وَلَا تَفَرَّقُوا فرقے فرقے مت بنو فرقے فرقے مت بنو. اختلاف دا شکار نہ ہویا جائے. اے جڑا اختلاف ہے دنیا تے بھی نقصان دے گا تے کل نو رب دے دربار وچ بھی نقصان پہنچائے گا. تسی کہو گے جناب دنیا تے بھی نقصان دیندا تے قیامت نو تے دے گا. آؤ میں ایک تانوں قرآن چ واقعہ سناواں تے تواڈے دلاں نو قرآن دے نور نال منور کراں. آ دیکھو
اس پارا چوتھا آواز آتی ہے وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ إِذْ تَحُسُّونَهُم بِإِذْنِهِ حَتَّىٰ إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ خاموش بھائی خاموش وَعَصَيْتُم مِّن بَعْدِ مَا أَرَاكُم مَّا تُحِبُّونَ مِنكُم مَّن يُرِيدُ الدُّنْيَا وَمِنكُم مَّن يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عَنْهُمْ لِيَبْتَلِيَكُمْ وَلَقَدْ عَفَا عَنكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ میدان احد پروانے میرے وال تک لو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے صحابہ دیاں صفاں جڑیاں نے انہاں ترتیب دتا دشمن دا مقابلہ 50 بندیاں دی ایک جماعت جڑی ہے وہ ایک درے تے کھڑی کر دیتی ہے جدروں دشمن دے حملے دا خطرہ ہے فرمایا شکست ہو جائے فتح ہو جائے کامیابی ہو جائے ناکامی ہو جائے او میرے 50 یارو تساں درہ چھڈنا گلشان دی جنگ ہوندی ہے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے نبی دے صحابہ نو عرشاں والے رب نے فتح عطا کر دیتی دشمن دے پیر اکھڑ جاندے نے دشمن اسلحہ چھڈ کے جتیاں چھڈ کے میدان احد وچوں نٹھن تے مجبور ہو جاندا ہے جدوں ہر پاسے فتح فتح کامیابی دے آثار نظر آن لگے تے او صحابہ جڑے میدان جنگ وچ سن انہاں دشمن دا سامان لٹنا شروع کر دیتا حاصل کرنا شروع کر دیتا او جڑے 50 بندے درے تے کھلوتے ہوئے نے او کہندے نے او یارو درہ چھڈو فتح ہو گئی ہے دشمن نٹھ گیا ہے دشمن پسپا ہو گیا ہے بعض نے آخیا اساں تے درہ نہیں چھڈنا کیوں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا سی پاویں فتح ہوئے پاویں شکست ہوئے تساں ایتھے ڈٹی رہنا بعض کہن لگے جگاں دے پیر دی مراد اے سی گل دا مفہوم اے سی تے جے کامیابی ہو جائے تے پھر کوئی گل نہیں ہن تے کامیابی ہو گئی ہے فتح ہو گئی ہے اس واسطے چلو اسی بھی جا کے دشمن دا سامان حاصل کرنے ہاں اسی بھی لٹنے ہاں پے انہیں درہ چھڑ دیتا جدو درہ چھڑ دیتا دشمن بڑا کھچرا سی بڑا مکار سی انہیں موقع تکیا تے اس درے تو پچھوں آ کے اچانک حملہ مسلمانوں تے کر دیتا جدو حملہ کر دیتا او جڑی فتح سی او دفعتاً شکست وچ تبدیل ہو گئی نقصان کی ہویا ہائے نقصان اے ہویا کہ 70 صحابہ شہید ہو گئے تے آمنہ دے لال ٹاکر حسن و جمال صاحب شرف و کمال صلی اللہ علیہ وسلم دے 4 دند مبارک شہید ہو گئے میرے آقا نے سر تے لوہے دا خود پایا جڑا لڑائیاں جنگاں چ پایا جاندا ہے ایک ظالم نے او دے تے تلوار دا وار کیتا لوہے دے خود دی کڑی میرے آقا دے سر وچ کس گئی خون دے فوارے شروع ہو گئے جسم زخمی ہو گیا بے ہوش ہو کے تے ٹوئے چ ڈگ پے خون جاری ہے سیدہ فاطمہ اوندیاں نے لبدیاں پتہ کردیاں ابا جی دے کول پہنچ جاندیاں نے آپ ٹوئے چ ڈگے ہوئے نے بیٹی فاطمہ آ کے سر چک کے تے اپنے گود وچ رکھ دیے زارو کتار رو رہی ہے تے کہندی ہے ہائے قوم نے میرے ابا جان دی شان نہیں سمجھی میرے ابا جان دا مقام نہیں سمجھا کول مرم پتی کوئی نہیں بوری جلا کے سوا ابا جان دے زخماں چ پاندیاں نے تے زارو کے تار آنسواں دی برخا برسا رہیاں نے میرے بھائیو اوتھے نقصان ہویا اینی پریشانی ہوئی کسے نے دشمن نے افواہ پھیلا دیتی الا ان محمدن قد قتلا او مسلمانوں تواڈے نبی نو ہی مار دتا گیا میدان احد وچ شہید کر دتا گیا جڑے مسلمان
جم کے لڑ رہے سن انہاں دے پیر اکھڑ گئے انہاں دے حوصلے پست ہو گئے انہاں دیاں قوتاں جواب دے گئیاں انہاں دے پیر ڈگمگا گئے انہاں دے جسم لرزا بر اندام ہو گئے کمزوریاں آ گئیاں ہر پاسے پسپائیاں آ گئیاں پریشانیاں نے گھیر لیا بعد سے کہنے لگے ہن لڑنا کی ہے جدوں جگاں دا پیر نہیں رہا تے اساں وی ہن لڑ کے کی کرنا ہے ہر پاسے پریشانی پریشانی دے بدل او منڈا ہے عرشاں تو آواز آندی ہے اے میرے نبی دیو یارو جی جی رب جی فرمایا ما کان محمد وما محمد الا رسول کو صلی اللہ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين جے نبی فوت ہو جائے او قتلا یا شہید ہو جائے انقلبتم علی اعقابکم کیا تسی اسلام تو منحرف ہو جاؤ گے ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا جڑا اسلام چھڈ دے گا اے نہیں گھبرا جائے گا انہیں اپنا ہی نقصان کرنا ہے اللہ دا کچھ نہیں بگاڑنا ادھر ویکھیا جداں دے پیر ڈگے ہوئے نے تے جابا ہوندے نے ویندے نے تے پھر پریشانی دور ہوندی ہے آقا علیہ الصلوۃ والسلام نو اٹھاندے نے خون نو صاف کردے نے میرے نبی دی جان وچ جان آندی ہے تردے نے اٹھدے نے تے آندے نے میں اپنے یاراں دا تے پتہ لواں اپنے وفاداراں دا تے پتہ لواں ویندے نے میدان احد وچ ایک لاش پئی ہوئی ہے اگے جاندے نے کوئی ہور لاش پئی ہوئی ہے اگے جاندے نے کوئی ہور لاشا پیا ہویا ہے اگے جاندے نے کوئی ہور لاش پئی ہوئی ہے اگے جاندے نے کوئی ہور لاش پئی ہوئی ہے ادھر جاندے نے 10 لاشاں تڑپ رہیاں نے ادھر جاندے نے 15 لاشاں تڑپ رہیاں نے ادھر جاندے نے 20 لاشاں تڑپ رہیاں نے 70 لاشاں پئیاں ہوئیاں نے ادھر جاندے نے تے کی ویندے نے ایک لاشا پیا ہویا ہے او دا نک بھی کوئی نہیں او دے کن بھی کوئی نہیں او دی زبان بھی کوئی نہیں او دیاں اکھاں بھی کوئی نہیں او دے ہاتھ بھی کوئی نہیں او دا سینہ بھی چیریا ہویا ہے وچوں دل کڈ کے چبایا ہویا ہے ویکھیا غور نہ ویکھیا سمجھ آندی نہیں لاش پہچانی جاندی نہیں دسن والیاں نے دسیا سونیا ہے تیرا دودھ دا ویر ہے تے تیرا سکا چاچا حمزہ ہے سونے تیرا چاچا حمزہ ہے تے جداں دے پیر چاچے دے لاش تے کھڑے نے کول حضرت زبیر بھی آ گئے نے اے پانچے نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے آقا زاروں کتار رو رہے نے پر بے صبریاں نہیں بے ثباتیاں نہیں کوئی جگہ فضا نہیں کوئی سینہ کو دی نہیں ادھر نظر ماری تے ویکھی میرے نبی دی سکی پھوپھی صفیہ لگی ہوندی ہے امیر حمزہ دی پہن لگی ہوندی ہے آقا نے دوروں نظر ماری کہ پھوپھی لگی ہوندی ہے فرمایا زبیر او تیری اماں لگی ہوندی ہے جا کے پھوپھی صفیہ نو روک دے اپنی اماں نو روک دے کہ اماں اگے آن دی ضرورت نہیں اماں اگے آن دی اجازت نہیں جا کے اپنی اماں صفیہ نو مل دے نے کہندے نے اماں جگاں دے پیر نے اگے آن دی اجازت نہیں دتیاں تے صفیہ پھوپھی کہندی ہے وے میرے بیٹے زبیر جا کے محمد نو کہہ دیو
کہ مینوں ویر نو ویکھن دی اجازت دتی جائے، ویر نے خاک وچ چھپ جانا ہے، بھین نو نظر نہیں آنا، اج آخری دیدار تے کر لیندے ہو، بھیناں نو ویراں دیاں بڑیاں تھوڑا ہوندیاں نے، ویر مینوں حمزہ نو آخری ویکھ لیندے ہو۔ میرے آقا دے کول حضرت زبیر آندے نے کہ میرے رسول، میرے آقا، میرے بھائی اماں جی کہندے نے مینوں ویکھن دی اجازت دتی جائے، اجازت دے دتی گئی۔ پیر صفیہ اپنے ویر حمزہ دے لاشے تے آندی ہے، آن کے تکدی ہے، کن بھی کوئی نہیں، ویر دا نک بھی کوئی نہیں، ویر دا دل بھی ہندا نے کٹ کے چبا لیا ہے، اور ہندا نے کن نت کٹ کے اپنے گلے دا ہار بنا لیا ہے۔ کہنا کہ ویر نو شکلوں بے شکل ویندی ہے، ہائے مسک شدہ چہرہ ویندی ہے، جسم دا موسلا ہویا ہویا ویندی ہے، تے کہن کہندی ہے وے ویرا میں تینوں رون پٹن نہیں آئی، میں تے مبارکاں دین واسطے آئی ہوں۔ اللہ جدو حشر دے میدان وچ شہیداں دیاں ماواں آن گیاں، اوتھے شہیداں ویراں دیاں بھیناں بھی آن گیاں۔ اللہ اوتھے ایک ماں آئے گی، میں فلاں شہید بیٹے دی ماں، اوتھے بھین آئے گی فلاں شہید ویر دی بھین، اوتھے میں ہی آواں گی اللہ میں حمزہ ویر دی بھین۔ میں تے تینوں مبارکہ دینا یا تیرا خون رب دے کم آیا، رب دے قرآن دے کم آیا، رب دے دین دے کم آیا، رب دی توحید دے کم آیا، تے مصطفیٰ دی شریعت دے کم آیا۔ میں تے تینوں ویرا مبارکہ دینا آئیاں، اور اینا نقصان ہویا ہے، اینے شہید ہو گئے، میرے نبی بھی زخمی ہوئے۔ پتہ لگا جائے کہ کیوں نقصان ہویا، آج میں دسنا چاہنا کیوں نقصان ہویا۔ اس کتاب دے تن والے دی قسم اے سارا نقصان ہویا اختلاف دی وجہ تو، اے سارا نقصان ہویا اختلاف دی وجہ تو، نبی دا حکم چھڈن دی وجہ تو۔ میں نے جی آندا قرآن پہ آندا جے، حبیب الرحمان نے جی آندا رب دا قرآن پہ آندا جے، اے سارا نقصان پہنچیا۔ وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ إِذْ تَحُسُّونَهُم بِإِذْنِهِ حَتَّىٰ إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ۔ اور جدوں تساں اختلاف کر لیا، بعد کہن لگے درا چھڈ دیو، بعد کہن لگے نہ چھڈو، تواڈے چ اختلاف آ گیا، تواڈے چ اختلاف آ گیا، تساں نبی دے فرمان دی پرواہ نہ کیتی، پھر ہویا کی جو ہویا تساں اکھاں نہ تک لیا۔ وَعَصَيْتُمْ مِن بَعْدِ مَا أَرَاكُم مَّا تُحِبُّونَ مِنكُم مَّن يُرِيدُ الدُّنْيَا وَمِنكُم مَّن يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عَنْهُمْ لِيَبْتَلِيَكُمْ۔ ہائے ہائے، اللہ فرماتا نے غلطیاں تواڈے کو ہو گئیاں، اور میرے نبی دے صحابیو تواڈے کول غلطی ہو گئی، پر میں پھر انج کیتا، مینوں تو پتا سی ایک ٹبر ایسا جم پینا جن نے تواڈیاں غلطیاں ہی کر دیا رہنا، تواڈے چ کیڑے ہی پاندیا رہنا، تواڈے تے حملے کر دیا رہنا۔ اے میرے نبی دے یارو، جی جی رب جی، وَلَقَدْ عَفَا عَنْکُم، میں اے احد والی غلطی احد دے میدان وچ معاف کر دتی ہے۔ وَلَقَدْ عَفَا وَلَقَدْ عَفَا عَنْکُم، جیڑی غلطی احد دے میدان چ ہوئی ہے میں معاف کر دتی ہے، بولو میں وَلَقَدْ عَفَا عَنْکُم، اس غلطی تے معافی دا قلم پھیر دیتا ہے۔ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اللہ دا قرآن دیکھو، اختلاف دی وجہ تو، نبی دا فرمان چھڈن دی وجہ تو دنیا تے بھی نقصان، میدان جنگ وچ بھی نقصان۔ اے اگر نقصان دور کرنا چاہتے ہو، اپنی زبو حالی دا مداوا کرنا چاہتے ہو، انحطاط دا مداوا کرنا چاہتے ہو، اینا ساریاں پریشانیاں دا علاج ڈھونڈنا چاہتے ہو، ایک کوئی حل ہے، اللہ دا قرآن پڑھ لو تے نبی دا فرمان پڑھ لو۔ اللہ تعالیٰ دیتے قائد رکھے۔ اب بابا کہہ کے گل سن والی فرماندے نے، سب تھی افضل اعلی نعمت کارن اہل ایمان،
میرے وال تک لا سب تھی افضل اعلی نعمت سب تھی افضل اعلی نعمت کارن اہل ایمان ایک قرآن محمد دجا ایک قرآن محمد دجا نعمت دعا جانا تے جس نو دوے اے ہاتھ آیا انہیں پائیا سب پلائیا اینا دعا دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیا گجرا والیا جو قرآن حدیث پہ عمل کرو اور دنیا جہانی تارے جو کرن خلاف قرآن حدیثوں بختوں نہ دے مارے اے جو مسئلہ قائل حدیث یہ جیڑی ملاوٹ کرے گا وہ ملاوٹ ہی ہوئے گی بولو پاویں امام دے قول دی کر پاویں پیر دے قول دی کر پاویں بزرگ دے قول دی کر پاویں مفتی دے قول دی کر پاویں مولوی دے فتوے دی کر او میں نہیں کہتا میں اج فیصلہ کر دینا چاہنا مصطفیٰ دے تے خدا دے فرمان دے مطابق کعبہ دے رب دی قسم پاویں آدم نبی دی ملاوٹ کر پاویں نوح نبی دے قول دی ملاوٹ کر پاویں ابراہیم نبی دے فرمان دی ملاوٹ کر پاویں تو موسیٰ نبی دے فرمان دی ملاوٹ کر جیڑی بھی کتاب و سنت وچ نئی چیز پائے گا ملاوٹ ہوئے گی دین خالص رہے گا نہیں کوئی آکھے گا نبی دی گل بھی ملاوٹ ہے وہ ملاوٹ ہے آمنا دے لال دے فرمان وچ دوجے نبی دی گل بھی ملاوٹ ہے ایک بندہ شیر کو دودھ لیندا شیر دودھ لیندا خالص او دے تے چھپڑ دا پانی پاندا کا دا او تے ہے جی ملاوٹ تے دوجا شیر دودھ لے کے تے مسجد دیاں ٹوٹیاں دا پانی پاندا وہ آندا تو تے چھپڑ دا پایا تیری تے ملاوٹ تے میں مسیتوں پایا میرا خالص ہے اور پانی چھپڑ دا پائے پاویں مسیتوں پائے ملاوٹ دودھ خالص رہندا میرے نہ مقاما چھتی مقاما ایک بندہ دودھ خالص لا کے زمزم دا پانی پاندا کادا پاندا کعبہ دے رب دی قسم ہے چھپڑ دا پائے تد بھی ملاوٹ مسجد دیاں ٹوٹیاں دا پائے تد بھی ملاوٹ شیراں والے باغ دی ٹینکی دا پائے تد بھی ملاوٹ دریائے راوی دا پائے تد بھی ملاوٹ اوے جے زمزم دا پائے تے تد بھی ملاوٹ دودھ خالص رہندا اونچی بولو رہندا دودھ خالص نہیں رہندا کیوں ملاوٹ پاویں زمزم دا پا لے نبی دے فرمان تے رب دے قرآن دے وچ تو اماماں دا فتویٰ ملا مولویاں دا ملا پیراں دا ملا خالص رہے گا خالص لینا ہی تے وہابیاں کو لے آکھو الحمدللہ خالص ساڈے کو ساڈیاں دکاناں تے ڈالڈا وکدا ہی نہیں ڈالڈے والیاں اور تھوڑیاں نے لیندے چڑھ دے پر میرا قصور نہیں اسی ڈالڈے دا چمچا دئیے تے ٹٹیاں لگ جان ڈالڈے دا چمچا دئیے ٹٹیاں لگ دیاں او نہیں اسی خالص دا دینے تے ٹٹیاں لگ دیاں ڈالڈا تے تیرے میدے نو رچیا ہے دیکھو نا خنجر وجدے نے چھریاں وجدیاں نے حملے ہوندے نے قتل دے منصوبے بنتے نے گل کی ہے آندے نے یزدانی تو چمچا دینا دیسی گھیو دا خالص بولو کی دیسی گھیو دا چمچا دینا سانو سکھاندا نہیں ٹٹیاں لگدیاں قصور یزدانی دا کہ تواڈے میدیاں دا میں تے دیسی دینا میں تے میرا کی قصور جیڑیاں بیبیاں جمدیاں بچیاں نو دودھ وچ پانی پا کے پلاندیاں نے نا جمدیاں نو وہ جے کتے بھول کے خالص دودھ ایک دے دینا فیڈر بچے نو ٹٹیاں لگ جاندی
اصل گل یہ کہ انہوں لایا ہی ملاوٹ والا دودھ پانی والا. جدن تو خارج بغیر پانی کا بی بی پے گی نا بچے نو پچنا یہ جمدیا تے فقہ تے لگ پے, کولا تے لگ پے, کدوری تے لگ پے, امام دے اقوال تے لگ پے. انہوں نے جدو دیسی گھیو کا چمچا دئی دا پچدا ہوں کی خیال ہے دینا چھڑ دئیے دے ہی رہنا. اصا دیسی گھیو کتاب سنت خالص پہنچا ہیں. میرے بابا جی آمدے نے واہ واہ باغ محمدی سونا تو جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو او پاک جمالو سونا آن ملے میں باغ محمدی نیک نصیب جنان دے. آ باغ محمدی جو میرے ہاتھ میں آن ملے میں باغ محمدی نیک نصیب جنان دے. مشرق بدتی ایس گلزارو پرے پرے رنجان دے. یا رب کر منظور دعائی تو فضلان دا سوائی. باغ محمدی اندر رکھی نال اٹھائی او سیدھا رستہ سڑک محمدی. فیصلہ ہو گیا فیصلہ. او سیدھا رستہ سڑک محمدی میں کی صفت سناواں آج رل جو حدیث قرآن میں رحمت ٹھنڈیاں چھاواں. پروانے وقت کافی ہو چکے ہیں. میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا. یار زندہ صحبت باقی. اللہ منو تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرما. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.